پنجابی رہتل دے رنگ ہمیشہ توں اپنی وکھری پچھان رکھدے نیں۔ صوفی شاعری ہووے، ناچ، بیٹھکاں، میلے یا فیر لوک گائیکی، پنجاب ہر تھاویں محبتاں دے روپ سروپ دی سوہنی جھلک وکھاؤندا اے۔ پنجابی رہتل دی پچھان بنن والیاں وچوں اک وڈا ناں بالی جٹی وی اے، جنہاں تھیٹر دی دنیا وچ اپنی پرفارمنس راہیں اپنے ناں دے جھنڈے گڈے۔ بالی جٹی 1937 نوں ساہیوال وچ پیدا ہوئیاں۔ 50 دے دہاکے وچ اوہناں تھیٹر اتے پرفارم کرنا شروع کیتا تے بڑے ہی تھوڑے ویلے وچ اپنا ناں بنایا۔ اوہ داستاناں سناؤن وچ خاص مہارت رکھدیاں۔ تے جیہڑا آئے مہمان نوں جاندا نہیں، اوہنوں قصے ول جان دا کی حق اے؟ او جیہدی آواز بلال دے وانگ نہیں، اوہنوں سراں لگان دا کی حق اے؟ اچے سراں وچ جد چمٹے نال کسے داستان نوں چھوہندیاں تے انج لگدا جیویں کردار آپے اپنی کہانی سنا رہے ہون۔ او نام علی دا زباناں اُتے سجدا اے، نام علی دا زباناں اُتے سجدا اے۔ بالی جٹی دی گرجدار آواز پاروں ہی اوہنوں ببر شیرنی دا خطاب دتا گیا۔ 8 جون 1996 وچ پنجاب دی ایہہ ببر شیرنی دنیا توں چلانا کر گئی، پر اج وی اوہناں دی گائیکی پنجاب دی آواز سمجھی جاندی اے۔